ہجرت دی رات جسنو کملی والے جگایا ہجرت دی رات جسنو کملی والے جگایا اوکے سفر دا ساتھی ون یار نو بنایا اوکے سفر دا ساتھی ون یار نو بنایا باری نبی تو ہر شے باری نبی تو ہر شے اقرار کرنا پوسی مدنی عباد راہبر صدیق منڑ پوسی آقا دجان شیرے تسلیم کرنا پوسی مدنی عباد راہبر صدیق منڑ پوسی صدیق دی صداقت نو جاننا زمان بے شک نعرہ تکبیر نعرہ تکبیر شان رسالت شان حضرت ابوبکر صدیق نعرہ تکبیر اللہ اکبر صدیق دی صداقت نو جاننا جہانے منیا نبی نو پہلے آکے اسے جانے منیا نبی نو آکے پہلے اسے جانے باری نبی تو ہر شے اقرار کرنا پوسی مدنی دے بعد راہبر صدیق منڑ پوسی صدیق دا جو ویری ہے مصطفیٰ شان صدیق اکبر شان صدیق اکبر نعرہ تکبیر صدیق دا جو ویری ہے مصطفیٰ دا دو جگ رو دراسی حقدار ہے سزا دا دو جگ رو دراسی حقدار ہے سزا دا صحابہ تے دشمنانو صحابہ تے دشمنانو تو تقریبی بننا پوسی مدنی دے بعد راہبر صدیق منڑ پوسی رلے ستے ہیں خالق میں اٹھے سی سبحان اللہ جیویں رلے ستے ہیں خالق میں اٹھے سی محبوب دے ہتھوں جو کوثر کھڑا بنے سی سبحان اللہ چاہتے ہیں کہتے ہیں سبحان اللہ محبوب دے ہتھوں جو کوثر کھڑا بنے سی معاشر دے اسے تو معاشر دے اسے تو کوثر بھی مگڑ پوسی اللہ اکبر زندہ باد مصطفیٰ کا ہم سفر ابو بکر مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر پیروں پر پہ چھا گیا گلی گلی نگر نگر جیویں رلے ستے ہیں خالق میں اٹھے سی محبوب دے ہتھوں جو کوثر کھڑا بنے سی
صدیق مرن پوسی آقا جانشین تسلیم کرن پوسی مدنی دے